لوكي سمبان بيد تيد عندر بار پلیتی جھوٹھایا عشق بن بن بيد تي ان قدی نماز ننیت نا قدی صدد کرداوے نکڑ بڑیا بچ مسیتی بھلے شاہ میں نو قسم نمازاں والدی تے میں قدی قضا نہیں کیتی لوکی میں نو تنا دین دے اندر بار پلیتی جھوٹایا عاشق بن بن بیندا این کدے نماز نہ نی نہ کدی صدقہ کر دیا ویکھیا نہ وڑی آئی کدے مسجد آدم قسم نماز والے دی میں تاں کدی قضا نہ کی